بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ، اج تہانوں پتہ ہے کہ میں پہلے ہیگا سی سبز منڈی، ہن اس ٹائم آ گیا فروٹ منڈی، کیونکہ ادھرلے ریٹ we لینے ہوندے نیں، فیر ادھرلے ریٹ we لینے ہوندے نیں۔ تے انشاءاللہ ایہدے پتہ کراں گے، لنگاٹ یا مختلف چیزاں the rate پتہ کراں گے۔ امرود ہو گیا، لنگاٹ ہو گئی، یا ہور وی جیہڑے دیگر سودے ہین نا، انشاءاللہ انہاں دا جیہڑا نا کوشش کراں گے، سودیاں دا پتہ کراں گے، ریٹ پچھاں گے کہ اج the rate کی ہے، ٹھیک ہے نا۔ تے تہانوں پتہ کہ اج اتوار ہے اور 20 تاریخ ہے۔ اتوار نوں ویسے وی منڈی تیز ہوندی، گھر دا گاہک نکلیا ہوندا، ریٹ we کوئی تھوڑے تیز ہوندے، ویسے منڈی وی تیزی ہوندی منڈی دی کہ گاہک وی زیادہ آیا ہوندا گاہک دا۔ دیکھو جی، ایہہ ہے پشتہ خربوزہ۔ پشتے خربوزہ ذرا جیہڑا مٹھا ہوندا ہے، ذائقہ وی ایندا ٹھیک ہوندا ہے، لیکن دیسی دیسی ہوندا ہے، دیسی دا فیر اپنا ہی اک معیار ہوندا ہے۔ چھوٹے بھائی، کی ریٹ ہے پشتہ؟ 60 روپے کلو۔ تے سیب؟ ٹھیک ہو گیا میری جان، ٹھیک ہو گیا۔ کمال دا دوانا پیا۔ بابا، ایہہ دوانے دا 10 کلو وزن ہے؟ ہیں؟ زیادہ ہے۔ 10 کلو توں زیادہ ہے ایندا؟ ہاں جی۔ ایہہ کنے دا ہے؟ ایہہ 600 روپے دا۔ 600 روپے دا دوانا جی، 10 کلو توں وزن زیادہ ہے ایندا۔ تقریباً میرے خیال مطابق 10-12 کلو دا دوانا ہے، لیکن 600 روپے۔ امبیاں تاں جیہڑا نا سٹارٹ ہو گئی ہن، باقی انشاءاللہ امب وی جیہڑا نا اک دو دیہاں دے وچ وچ جیہڑا نا امب وی جیہڑا نا انشاءاللہ آ جائے گا۔ اللہ دے ہے کہ کنے کنے دیاں ٹوکریاں اس ٹائم دے رہے نیں۔ اچھا سر جی، ایہہ لنگاٹ دی کنے کنے دی ٹوکری دے رہے ہو؟ لنگاٹ صبح 1700-1800 ویچی دی، سمجھ لو 1500 ویچ رہے، 1400 دی۔ اچھا، جیویں جیویں دن اتے چلا جاندا ہے، اوس اوس طریقے سودا واپس آندا جاندا ہے۔ تہانوں ریٹ دسدا ہے نا سر، ایندا وزن کنا کو ہوئے گا؟ مہربانی۔ 14-15 کلو۔ فیر تاں یعنی کہ 100 روپے پیندی۔ جی، 100 روپے، باہر 200-250 روپے ویچ۔ 250 تاں ہس کے، جی۔ 250 تاں ہس کے ویچدے نیں۔ دیکھو جی، اس ٹائم جیہڑی سٹرابری ہے نا، ہاں، امرود مہنگا ہے، امرود مہنگا ہے۔ امرود جس طریقے گھٹیا ہے نا، اکے واری یکدم امرود تاں منڈی جیہڑا ہے نا، اوہ 200 روپے پیندا پیا ہے۔ کیونکہ سبزی والیاں دا تاں طریقہ کار ایہہ ہے نا، اوہ جیویں دن اتے جاندا ہے نا، اوہ سبزی ودھدی جاندی ہے، اوہدا ریٹ ودھدا جاندا ہے۔ لیکن پھل جیہڑا ہے نا، پھل دا ایہہ طریقہ کار، جیویں جیویں سورج اتے جاندا نا، ماشاءاللہ، ایہہ واپس آندا، ایہہ گھٹدا جاندا ایندا ریٹ۔ گرمی پے رہی ہے، گرمی دی وجہ توں سمجھ لو ڈکاں ریٹ خراب ہو گئے۔ حالانکہ سر، ایہہ ہارڈ ہیگا تھوڑا جیہا۔ جی، ہارڈ ہیگا، پر خراب ہو جانا، کلر چھڈ دیندا۔ سر، کتھوں ماشاءاللہ لیاندے؟ شرقپور شریف۔ شرقپور۔ لالا، کنے دی دھڑی ہے؟ صاحب، دھڑی ہے 400 روپے دی، چنگا خربوزہ۔ ایہہ وچ چھان ایہہ وی ہلکی ہے، 200 روپے دھڑی، 150۔ ہن دیسی آیا ہویا، چنگا تاں ہے نا، ایہہ دیسی ہے۔ سندھ تاں ختم ہو گیا، سندھ نس گیا۔ لالا، انگور کی ریٹ ہے؟ انگور بھائی 250۔ 250 روپے کلو؟ تینوں ایہہ کیویں لبھ گیا؟ ایہہ تاں اج کل 300، 350 ہوندا۔ بھائی لبھ گیا، وارے نال گل ہے، نہیں لوکاں دیاں کھلاں تے نہیں لاہنیاں دکانداراں واسطے۔ ہاں، ایہہ تاں نہیں، نہیں، ایہہ تاں گل سچی ہے۔ چلو، کسے تے احسان کرنا ہے تے فیر اچھے طریقے بندہ کرے۔ سٹرابری دا کی ریٹ ہے؟ کیونکہ سٹرابری بالکل ختم ہو رہی ہے، سٹرابری اس ٹائم ختم ہو۔ حاجی صاحب، کی حال؟ صحت بھی ٹھیک ہے؟ اللہ دا شکر ہے۔ بابا نہ پی ہے۔ ہاں، ایتھے اوہناں نے تیار کیتا ہے، پر ایتھے ریٹ نہیں ملدا پیا۔ آہ 600 روپے دا ڈبہ ویچیا جی۔ افغانستان وچ ہن ٹرک آوے تے ویکھیں توں گاہک لگدا۔ بالکل۔ حاجی صاحب، سٹرابری؟ اپنی آئی ویچی جی اسیں 70 روپے، 80 روپے کلو۔ سٹرابری میرے خیال نال اینڈ ہو گئی۔ ہاں جی۔ تے لوک پچھدے نیں شہتوت پاروں، بہت زیادہ شہتوت اس ٹائم بہت اوپر جا رہیا، سب توں زیادہ پر شہتوت نوں لگے نیں۔ کی ریٹ؟ 4000 دی ٹوکری، 3500 دی، 3000 دی۔ یقین جانو، لوک اینا کو پچھدے نیں نا کہ بھائی، ماشاءاللہ جی، ویکھو، ایہہ جیہڑیاں ٹوکریاں ہن نا، یعنی کہ اوہناں نے ایہہ کھول کے رکھیاں ہن، سائیڈاں اوہناں کھول کے رکھیاں ہن کہ توڑو توڑ جیہڑا نا، ایہہ پتہ کر سکدے نیں اس چیز دا۔ ایہہ پتہ ہے بھئی ساری توڑو توڑ اکو جیہی ہیگی نا، جیویں مثال اک ایہہ ٹوکری پئی، اک ایہہ ٹوکری پئی، یعنی ویکھو تھلے تک جیہڑا نا اکو جیہی برابر ہوئے گی، ٹھیک ہے نا؟ ایہہ ٹوکریاں دوسریاں نالوں وڈیاں نیں، ٹھیک ہے نا؟ اچھے مال یعنی۔ ماشاءاللہ جی، کیا بات ہے، دیکھ رہے ہیں۔ سر، ایہدا ریٹ کی ہے؟ ریٹ دس۔ ہیں؟ 7000۔ 6500 تک دے رہے ہیں۔ ایہنوں تسی، اچھا، جیہڑی چنگی لنگاٹ اوہ مہنگی ہے؟ چنگی ہے، جیہڑی سائز دی بھری ہے نا، گارنٹی والی جیہڑی ہے، اوہدا ریٹ 6000 توں اوپر سانوں قریب لگدی پئی، 6200، 6500 روپیہ۔ تے اوہ اور ایہہ سائز چ فرق نہیں ہوندا۔ دو تن بندے نیں جنہاں دی مشہور ہے لگاٹ، فوجی دی لگاٹ ہے، اکرام دی، اوہناں دی نا لگاٹ بھرائی چ فرق نہیں ہوندا، اک سائز بھریا ہوندا۔ بھئی اگلے تسلی والے وی کوئی لوک ہوندے نیں نا، جنہاں تسلی ہوندی پوری۔ ساڈے کول وی جیہڑے گاہک جنہاں نوں برانڈ چاہیدا ہوندا، اوہناں نوں بھیجی دے۔ تے ماشاءاللہ تہانوں ایہدے وی ذرا دیدار کرا دئیے، لیکن ایہہ تاں ویسے ہی لک توڑ گیا۔ 200 روپے کلو سیب۔ 200 والا تے گل۔ ایہہ تاں چٹا ہے نا، چٹا سیب ہے نا۔ تے جیہڑا عام دوسرا سیب ہے نا، اوہ تاں بھرا بہت مہنگا ہے، 2200، 2300 دی دھڑی ہے۔ ایویں گل ہے سر؟ 2200، 2300 دی دھڑی۔ عام ہے 1600، 1700 دی دھڑی، 1700، 1800 دی دھڑی عام ہے جیہڑا کالا کلو ہے نا۔ لیکن جیہڑا اصل کالا کلو ہے نا، اوہ تاں بھا جی بہت مہنگا۔ پچھ لینے آں۔ مولوی، کنے دی دھڑی؟ دیکھاں، 2000 روپے دی۔ کوئی کم۔ شہتوت جیہڑا نا، اوہ مہنگا ہے تے کالا تھوڑا جیہا سستا ہے، ٹھیک ہے نا؟ شہتوت ہے نا، شہتوت تھوڑا جیہا مہنگا ہے، ٹھیک ہے نا؟ شہتوت مہنگا دسدے پئے نیں، اگے بہتر خدا جاندا ہے کہ کی ریٹ پے رہیا، کی نہیں۔ کیہڑا شہتوت کنے جاندا ہے؟ 400 روپے کلو پے رہیا اے۔ ہیں؟ 400 روپے کلو۔ 400 روپے کلو پے رہیا شہتوت؟ ہاں جی۔ دیکھو جی، بھائی ہوری کہہ رہے نیں بھئی 400 دا کلو پے رہیا شہتوت، ٹھیک ہے نا؟ مالک کدھرے نیں؟ مالک کدھرے نیں؟ تہاڈی تصویر کھچی اے۔ لالا، کنے کنے دی ٹوکری اے؟ ہیں؟ 2000 روپے دی۔ کنا کو وزن ہویا؟ کنا؟ 7 کلو وزن کہندے نیں۔ اچھا، ایہہ جیہڑا نا اجے فی الحال بولی نہیں اے، بولی جیہڑا نا تھوڑی دیر بعد ہوئے گی، شروع ہوئے گی بولی۔ لیکن اجے تاں سیمپل ہی دکھا رہے، لوکاں نوں دکھا رہے۔ اجے اوہ صرف دکھا رہے نیں۔ کرو نا، فیر دانا ہو جاندا فروٹ۔ لالا، لالا، کنے کنے دی پیٹی جا رہی؟ ہاں جی۔ کنے کی؟ چاچو، ایہہ 620 روپے لگنے نیں۔ 620 روپے۔ لالا، وزن کنا ہویا؟ وزن پائے نے 3، 3.5 کلو آڑو دا۔ اچھا، اچھا، ٹھیک ہو گیا، کیونکہ اجے نواں نواں پھل ہے۔ عام جیہڑا نا، عام the rate فیر عام ریٹ ہوندا، ٹھیک ہے نا؟ اجے اونا چنگا نہیں جاڑو آیا کہ جیویں ہوندا ہے نا اصل، صرف ایہناں نے سیمپل ہی لایا ہویا۔ سیمپل لا کے لوکاں نوں اجے چیک ہی کرا رہے نیں، وکدا ہے، ٹھیک ہے نا؟ کوشش ساڈی ہے۔ ایسا کنے کنے تک وک رہیا اے اس ٹائم؟ ایہہ 1200 دا، 1300 دا، 1000 روپے دا وک رہیا جی۔ وزن ایہدا کنا کو ہوئے گا؟ 4 توں 5 کلو۔ اجے بولی ہونی ہے نا؟ ہاں جی، بولی ہونی ہے۔ کنی کو دیر نوں بولی ہوئے گی؟ بس ایہہ اس طرح ہجے تے ہتھاں دے وچ وکدا پیا بند، ایک گھنٹے بعد ایہناں بول کے شروع کر۔ اچھا، اچھا، اچھا۔ ویکھو جی، جیہڑی بند وکدی ہے نا، اوہ بند ویچ دیندے نیں، جیہڑی بولی تے وچ رہ گئی، اوہ بولی تے انشاءاللہ ویچن گے۔ انشاءاللہ اسی اج فیر سٹرابیری والی سائیڈ تے آئے ہاں، کیونکہ تن چار دناں بعد آئی دا سٹرابیری والی سائیڈ تے۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ اچھا سر جی، ہور کی حال ہے؟ ٹھیک ہے؟ اللہ شکر ہے بھائی۔ سٹرابیری the rate 100 روپیہ ہو گیا بھائی جی۔ 60، 70 تے 100 دے ہویا گیا بھائی، ہن اینڈ ہو گیا۔ ایہہ بس ایویں نا، ایہہ مہمان ہیگی اے، 8-10 دن کٹ جائے گی۔ پر زمیندار دے پلے کوئی شے نہیں پینی۔ ایہہ جیہڑے زمیندار دا بہت نقصان ہو رہیا اے، نہ کنک، نہ ہر شے جیہڑی اے نا، اوہدا کوئی چیز دا جیہڑا نا ریٹ ہی نہیں ہے۔ تے غریباں دا فائدہ نہیں ہو رہیا؟ فائدہ عوام نوں ہو رہیا اے، زمیندار نوں نہیں ہو رہیا۔ ایہہ ساڈی حکومت جیہڑی نا عوام نوں خوش کر رہی اے، زمیندار نوں نہیں۔ زمیندار نہیں، نہیں، زمیندار وی خوش ہن، ہو جان گے انشاءاللہ، جے غریب ہو گئے نا خوش۔ اگے کروڑ پتی نیں، اوہ اگے کروڑ پتی نیں، اوہناں دی پیلی اپنی، اوہناں نوں کی فرق پیندا اے؟ غریب روٹی کھا رہے نیں۔ ہاں، غریب روٹی کھا رہے، ویکھا جیہڑی گل ہے۔ دے رہے نیں، غریباں نوں 15، 10 دی روٹی ملدی اے۔ سر، السلام علیکم۔ اچھا، ماشاءاللہ جی، ایہہ بھائی ہوری جیہڑے نا ماشاءاللہ ساڈے سبسکرائبر ہن تے اج بڑے جیہڑا نا سانوں آ کے خوش ہو کے ملے کہ بھائی اسلم بھائی، تہاڈا اسی روزانہ اسی ولاگ ویکھنے آں تے اج اسی جیہڑا نا سودا لین آئے آں کہ ویکھیے ہن سستا ملدا یا مہنگا، کیونکہ اجے فی الحال منڈی تیز ہیگی۔ ہاں جی۔ اور سر جی، کی حال؟ ٹھیک ہے؟ الحمدللہ۔ اچھا سر، آپ کتھے، کیہڑی جگہ تے رہائش ہے؟ میں ایتھے رہنا چائنا سکیم A2 block. جی، جی۔ تے میں ماشاءاللہ اوتھے ہونا سیالکوٹ، میرا ایکسپورٹ دا کم ہے۔ ٹھیک ہو گیا۔ اچھا سر، اج صورت حال ویکھی منڈی دی؟ ہاں جی، ویکھی، ماشاءاللہ تیز ہی ہے کم اج۔ اجے تیز ہے؟ تیز ہی ہے۔ کیونکہ سودے جدوں اگے رلن گے نا، ہاں جی، تے انشاءاللہ اللہ دے حکم نال جیہڑا نا سیٹنگ ہو جائے گی، ہاں جی۔ آ جائے گی تھلے۔ اور سر، ساڈے لائق سر، اچھا، صحیح جیہڑا جینوئن ریٹ اوہ دسو۔ یار، میں ریٹ ایہہ 15، 1600۔ اوہ تاں 2000 دا۔ اوہ 2000 والا وی ہے، 1500، 1600 والا وی ہے، 2500، 3000۔ یعنی کہ ایہدے چ مختلف ریٹ۔ تے جیہڑا چٹا شہتوت ہے؟ ایہہ 25000۔ 2500 روپے دا۔ 2500۔ دن دے ٹائم۔ آ بابا جی، 3000 دا ویچنا۔ میری گل سن، جیہو جیہا گاہک ہے نا، اوہی پیسے اگلے لیندے۔ یعنی گاہک نوں ویکھ کے پیسے منگدے؟ ویکھ کے وی، ایہہ ہن پکے گاہک لگ۔ شہتوت والے کیہ کر، شہتوت والے یار، شہتوت والے بس ایہہ ہے بھئی جیہڑا نا ریٹ نہیں دسدے، پتہ نہیں کی گل ہے، ایہدے جیہڑا ریٹ نوں بڑی کھچ کھچا کردے۔ کوئی صحیح طریقے نال کوئی ریٹ نہیں دسدا ایہہ شہتوت والی سائیڈ تے۔ سارے منہ لکاندے نیں، پتہ نہیں کی گل ہے، بہتر خدا جاندا یار۔ سارے منہ لکاندے نیں کہ یار ساڈے کول ریٹ نہ پچھیا جاوے، پتہ نہیں۔ ہنسدا کیوں پیا ایں؟ ہیں؟ 4000 دی؟ تیرا بھلا ہووے، 4000۔ وزن کنا کو ہوئے گا؟ 30 کلو۔ 30 کلو۔ ہیں؟ اینوں تسی ہن کڈھ لیا پورا بہت جی۔ 50 چھابیاں لئیاں۔ 50 چھابیاں اکٹھیاں ایہنے لئیاں نیں بھئی۔ 35 35، 36 3600 دی۔ 36 3600 دیاں ریٹ۔ کنے دی ہوئی باؤ جی؟ 5 5000۔ ایدھر دسو باؤ جی۔ ہو گیا، ٹھیک ہو گیا۔ ایہہ ماشاءاللہ ایہہ ہور وی جیہڑے نا سودے، مختلف سودے اسی انشاءاللہ کوشش کراں گے پچھن دی، جیہڑا نا جنہاں the rate تہاڈے تک پہنچے، ٹھیک ہے نا۔ اگے سٹرابیری دا تاں پہنچایا، لیکن اندر جا کے سٹرابیری the rate the پتہ کراں گے، اصل پتہ لگے گا اندر دا۔ سٹرابیری جیہڑی نا اینڈ ہو رہی ہے، ٹھیک ہے نا۔ اینڈ والے ریٹ اسی تہانوں دس رہے ہاں کہ اک ادھی دیہاڑی ہور بھاویں چلے، بھاویں دو دیہاڑے چل جاوے، بھاویں چار دیہاڑے چل جاوے۔ چھوٹے بھائی، کی ریٹ ہے سٹرابیری دا؟ سٹرابیری دا کی ریٹ ہے اس ٹائم؟ سٹرابیری 60، 70 روپے چلدی پئی۔ 60، 70 روپے جیہڑی چنگی سٹرابیری ہوندا ہے۔ چنگی دا 100 روپیہ ہے جی۔ ہاں، لو، ہن ویکھ نا۔ چنگی 100، 150 ویچن ڈئی۔ چنگی 100 روپے، 140، 150۔ اچھا، اچھا، ٹھیک ہو گیا۔ دیکھو جی، جیہڑے خریدن والے نا، اوہ کہہ رہے نیں چنگی سٹرابیری جیہڑی نا، اوہ 150، 140، 150، یعنی کہ ایسے طریقے ریٹ چل رہیا ہے۔ جیہڑی ماڑا ریٹ ہے، اوہ 80، 70 اوہ ریٹ چل رہیا۔ ٹھیک ہو گیا، ٹھیک۔ آہ ویکھ، کڈی پیاری پئی ہے، تھوڑی جیہی ہارڈ وی ہے۔ لالا، کی ریٹ ہے؟ صحیح، نہیں، نہیں، صحیح جیہڑا ریٹ۔ اوہ باجی ہوری کی کہہ رہے سی، 150 روپیہ وکدے۔ تے فیر توں کیوں 100 دس؟ بولو، بولو، چارے کی لانا؟ ہیں؟ باجی کی کہہ رہیا ہے؟ 60 روپے نہیں ہوندی۔ کہندا 100 روپے۔ میں کہیا باجی کہہ رہی ہے 60 روپے۔ ایہہ جائز ہے؟ نہیں، ایہہ وی نہیں جائز۔ جے تے خرچہ وی نہیں پورا ہوندا، باجی 60 روپے کہہ رہی ہے، مالک 100 روپیہ کہہ رہیا ہے۔ 100 روپیہ دے تاں کرایہ چھڑا، 100 روپے دا چھل خالی۔ ایتکی تاں ویسے ڈاکٹراں ہی ڈنڈ لا چھڈی جاندے۔ اوہ ڈاکٹر تے سروں لے گئے نیں سانوں۔ واہ جی۔ سر، السلام علیکم۔ سر، امرود مہنگا نہیں ہو گیا؟ امرود جی شارٹ ہو گیا ہے، شارٹنگ دی وجہ توں اگے نالوں مہنگا ہو گیا، 200-300 روپیہ ریٹ وچ فرق پے گیا۔ ایہہ تاں منڈی 200 وکدا پیا کلو۔ ہاں جی، وکدا پیا 150، 200 عام وک رہے۔ عام وک رہے۔ جیہڑے باہر گاہک نیں نا، چنگے دکاندار، اوہ 250 دے وی کلو ویچ رہے، 300 دے وی کلو ویچ رہے۔ فرقو فرق۔ اوہناں دی ہن موجاں لگیاں۔ موجاں جی موجاں، نالے شارٹنگ ہو گئی نا۔ ہاں، شارٹنگ ہو گئی امرود۔ کھلا دوانا، کھلا دوانا ہے۔ ایہہ ٹکی لا کے دیندے، ٹھیک ہے نا؟ ایہہ مختلف ریٹ ہوندے، 100 دا وی ہوندا، 150 دا وی ہوندا۔